السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ جب زبان پر محمد کا نام آ گیا
جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے، جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ انگنت لاتعداد بے شمار بے حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات و محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس دے بعد اللہ دا اے بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا۔ حضرات، اللہ رب العالمین نے سانو او نبی عطا فرمایا جس نبی دے بارے اللہ رب العالمین قرآن پاک اندر ارشاد فرما رہے نے۔ اللہ دا قرآن بولدا ہے، اللہ رب العالمین نے اعلان فرمایا لَقَدْ جَاءَكُمْ رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ اعلان فرماندے نے، او دنیا جہان دے رہنے والے لوگوں، اللہ رب العالمین تواڈے تے بڑے ہی رحم دل اللہ نے، اللہ بڑے عظمتاں والے نے، اللہ بڑے برگزیدہ نے۔ اللہ رب العالمین اس کائنات دے اندر دنیا جہان دا نظام بنا کے دنیا دی رہنمائی واسطے، دنیا والیاں دیاں بلائیاں واسطے اللہ نے اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ اللہ نے ایسا نبی مبعوث فرمایا ہے، ایسا نبی عطا فرمایا ہے جیڑا نبی ہر وقت ہر ٹائم جنہ چر دنیا تے رہے امت دے خیر خواہ بن کے رہے، امت دے غم خوار بن کے رہے، امت نو فائدہ پہنچان دے خواہش مند رہے، مومنہ دے نال بڑے شفیق نبی نے۔ حضرات، آج ویکنا یہ ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس کائنات دے واسطے کیس کیڑے کیڑے او فرائض نے، کیڑے کیڑے موقع نے جنہ دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ایک خیال آیا کہ میری امت ایسے فرائض دی ادائیگی دے اندر مشکلات دے اندر پہ سکتی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے امت دی بلائی واسطے
امت نو مشکلاں جو کڈن واسطے اللہ دے کولوں دعاواں کیتیاں. اللہ رب العالمین دے پاک پیغمبر آپ اس امت دے واسطے آسانیاں واسطے دعاواں کر دے رہے. حضرات دعاواں کی نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دفعہ رات نو تہجد دی نماز دا ویلا ہے، تہجد دی نماز پڑھ دینے بے اللہ دے سامنے گڑگڑا کے دعاواں پہ کر دینے. تہجد دی نماز دے اندر قرآن پاک دیاں تلاوتاں فرما رہے نے. قرآن پڑھ دیاں اس آیت دے اوپر پہنچے نا. سورہ مائدہ دے اندر آیت موجود ہے، سپارہ 7 اللہ دے نبی پڑھ دینے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنك أنت العزيز الحكيم. اس آیت دے اندر سبق کی ہے، دعاواں کی نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ کو دعا کی کر دینے پہ اے میرے اللہ، اے جڑے گناہگار لوگ نے، اے جڑے میری امت دے لوگ نے، اے جڑے لوگ میریاں نافرمانیاں تے تیریاں نافرمانیاں دے اندر وقت گزار رہے نے، اللہ اے تیری امت ہے، اللہ اے تیرے ہی بندے نے، اے نہ کولو غلطیاں ہو جاندیاں نے، اللہ اے تے گناہگار لوگ نے، غلطیاں دے پتلے لوگ نے. اے میرے اللہ تو اگر انہاں نو عذاب دے میں تیرے ہی بندے نے. ان تعذبہم فإنہم عبادک، اے اللہ اگر تو انہاں نو عذاب دے میں تیرے ہی بندے نے. وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. اللہ اگر تو انہوں نے عذاب دے میں تے تیرے ہی بندے نے، اگر تو انہوں نے معاف فرما دے تے تینوں پوچھن والا کوئی نہیں. اللہ دے کولوں رو رو کے دعاواں پہ کر دینے. بار بار اسے آیت نو پڑھ دے جا رہے اتوں تک کہ ساری رات ہی گزر گئی. فجر دا ویلا آ جاندا ہے. اس آیت دے اندر امت واسطے بات آئی نا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہوں بار بار پڑھنا شروع کر دیندے نے، کیونکہ اللہ رب العالمین دے پاک پیغمبر اس امت نو مشکلاں چ پیا ویکھ نہیں سکدے، اس امت نو دوزخ دے اندر جاندا ویکھ نہیں سکدے. اللہ دے قرآن دا دعویٰ سچا ہے. اللہ رب العالمین فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس امت واسطے دن رات دعاواں پہ کر دینے، اس امت دی بلائی واسطے دعاواں پہ کر دینے. میں ایک اور واقعہ سنانا چاہواں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام لوگاں نو دین دیاں تبلیغاں پہ کر دینے. دین دیاں تبلیغاں کر دیاں مکے والیاں نو دین دی دعوت دے رہے نے. اے مکے والے او لوگ نے جنہاں نے اللہ دے پاک پیغمبر دی دعوت نو قبول نہیں کیتا، بلکہ اللہ دے نبی نو جگہ جگہ دے قدم قدم تے تکلیفاں دے رہے نے. اس دین اسلام دیاں مخالفتاں کر دے نے بے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اے ویکھیا کہ مکے والے بات نہیں من رہے، چلو نا ذرا میں کسے ہور علاقے دے اندر جاواں. طائف دا علاقہ ہے. طائف دی بستی ایسی بستی ہے جڑے لوگ اللہ تو دور نے، غیر اللہ دی پوجا کر رہے نے، اللہ دیاں نافرمانیاں دے اندر زندگیاں گزار رہے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے پروگرام بنایا، مکے تو چل دے نے. مکے تو چل کے اس گمراہ قوم دے اندر طائف دی وادی دے اندر پہنچ جاندے نے. صرف مقصد کی ہے اپنا دنیا دا ذاتی کوئی مقصد نہیں، اپنے فائدے دی کوئی بات نہیں. اللہ دے پاک پیغمبر کی ویندے نے. طائف دے لوگ اللہ دیاں نافرمانیاں جو زندگیاں گزار رہے نے.
چلو انہوں نے جا کے اللہ دے دین دیاں دعوتاں دینے ہو سکتا ہے وہ لوگ گمراہیاں نو چھڑ دین، جہنم تو بچ جان، جنت جان والے بن جان۔ اللہ دے نبی جون دا گرمی والا مہینہ ہے، سخت گرمی دا مہینہ ہے، شدت دی گرمی بھی پیندی ہے، حضرت زید بن حارث نو نال لیندے نے، سواری دا انتظام کوئی نہیں، اللہ دے نبی پیدل چل دے نے، 60 میل دا فاصلہ، 60 میل دا سفر کر کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام طائف دی بستی دے اندر پہنچے، 10 دن طائف دے اندر رہ کے لوگاں نو تبلیغ کر دینے، اللہ دا دین لوگاں تک پہنچان دینے، اللہ دا حکم لوگاں تک پہنچان دینے، لیکن کسے نو کوئی اثر نہیں ہویا۔ اللہ دے پاک پیغمبر دیاں تبلیغاں انہاں دے اثر نہیں پیاں کر دیاں، عوام اتنی بگڑ چکی ہے، اللہ دے پاک پیغمبر دی بات من کے راضی نہیں، آقا تو واپس نکلے۔ آج ساڈا بھی یہ دور ہے نا، اگر اسی کسے نو دین دی دعوت دینی شروع کری لئیے تے سانو 2-4 باتاں سنن نو مل جان، کوئی بندہ کو گل سنا دے، اوتھے ہی پریشان ہو کے دعوتاں ختم کر دینے ہم کہ جا تیرے واسطے ہی میں تیرے فائدے دیاں باتاں کر رہے ہیں، اگر تو نہیں مندا تے جا، آج تو بعد میں تینوں دین دی دعوت نہیں دیواں گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا حوصلہ کیسا حوصلہ ہے، اللہ نے اپنے نبی نو ایسا حوصلہ عطا فرمایا کہ لوگ پریشان کر رہے نے، آقا علیہ السلام دے پیچھے گنڈے لگا دیتے، اس طائف دی بستی دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے انہاں لوگاں نے گنڈے لگائے نے، انہاں لوگاں نے پتھر مارنے شروع کر دیتے نے، اللہ دے نبی نو پتھر وج رہے نے، پتھر کھا رہے نے، لیکن انہاں واسطے بد دعاواں نہیں پہ کر دے۔ آقا چل دیاں ایک باغ دے اندر تشریف فرما ہوئے، اس باغ دے اندر بیٹھے نے، اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام نے، کل کائنات دے امام نے، سب تو اعلیٰ فضیلتاں لے کے آئے، میرے نبی آئے نے، پوری دنیا تو اعلیٰ مقام لے کے آئے، اعلیٰ شان لے کے آئے۔ اللہ دے نبی دا مقام کننا ہے، اللہ دے نبی دا شان کننا ہے، ساری دنیا تو ود کے اللہ نے مقام عطا فرمایا۔ آج اس مقام تے اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام وٹے کھا رہے نے، پتھر کھا رہے نے، پتھر وج وج کے اینا جسم زخمی ہو جاندہ ہے کہ جسم مبارک دے وچوں خون دے فوارے چلنے شروع ہو جاندے نے، خون چل دا بیاں چل چل کے آقا علیہ السلام دے پاؤ مبارک دے اندر اے جڑے جتی ہے نا، اس جتی جو خون پہ کے خود جتی مبارک آقا دے پیراں دے نال جم جاندی ہے، آقا دے پیراں دے نال چمبڑ جاندی ہے۔ جدو آقا دے پیراں دے نال جتی چمڑی ہے، کنیاں تکلیفاں ہون گیاں، کنیاں پریشانیاں ہون گیاں۔ آج میں تے تو اگر کسے نو دعوت دئیے نا تے سانو جاندیا سارے ایک جواب ملدا ہے، ویکھیا تینوں ایڈا تو عالم فاضل اوہی ہے نا جڑا ساری زندگی ساڑھے ویچی گزاری آ تے جڑے تو کم کردہ رہے ہیں سانو وہ بھی پتا، ہون تو سانو ہی آکے دعوتہ دین لگ پہ ہیں، جا تو جا کے عبادتہ کر لیں، اسی آپ ہی اللہ دی عبادت کر لیں گے۔ انہاں کو جواب مل گیا، ساری زندگی ساڑھی دعوت ختم۔ حضرات اللہ دے پاک پیغمبر علیہ السلام وٹے کھا رہے نے، پریشانیاں ایسیاں نے، 60 میل دا فاصلہ کر کے آئے نے، کوئی بات منن نو تیار نہیں، کوئی بندہ آقا علیہ السلام دی دعوت لبیک کہن نو تیار نہیں۔ آخر ایسا کی ہویا، اللہ دے فرشتے آئے، اللہ دے فرشتیاں کولوں بھی آقا دیاں تکلیفاں ویکھیاں نہیں گئیاں، اللہ دے فرشتے آئے نے، آکے عرضاں گزار دینے، اللہ دے نبی جی ایک باری تسی حکم تے فرما دیو نا، ایک باری زبان تو الفاظ تے ادا کر دیو نا، ایک باری آرڈر دے کے ویکھو، اے 2 پہاڑاں دے اندر اس بستی نو اسی ملا کے نستو نابود کر دیواں گے، اس بستی نو ملیا میٹ کر دیواں گے، اس بستی نو دنیا ہستی تو مٹا دیواں گے۔ اللہ دے پاک پیغمبر اعلان کی فرماندے نے، او فرشتیو میں اس کائنات دے اندر زحمت بن کے نہیں آیا، میں تے رحمت بن کے آیا، کیونکہ اللہ دا قرآن کہندہ وَمَا
ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ فرماتے ہیں میرا نبی رحمت بن کے آیا، میرا نبی زحمت بن کے نہیں آیا۔ میرے نبی نے اس کائنات دے اندر، اس طائف دی بستی دے اندر لوگاں نو دعوتاں دتیاں نے، اللہ دے قرآن دیاں دعوتاں دتیاں نے، اللہ دے قرآن وال بلایا، اللہ رب العالمین وال بلایا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگاں دے فائدے کردے نے پے کہ لوگو ایک اللہ دی بات مان لو، اللہ والا آ جاؤ، جہنم نو چھڑ کے جنت والے بن جاؤ۔ آج سانو بھی کو دعوت دے دینا کہ جناب آج وہ نماز پڑھنی ہے، تو سانو بڑے بڑے بہترین جواب مل دینے۔ تو وہ کون نے جنہ دے بارے اللہ رب العالمین قرآن پاک دے اندر اعلان فرما دینے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ۔ ایسے لوگ نے جنہ دے بارے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر وقت پریشان رہندے نے۔ اللہ دے نبی پریشان رہے تھے کدے واسطے؟ اس امت واسطے، اس امت واسطے دن رات دعاواں، دن رات اس امت واسطے التجاواں، اللہ دے سامنے گڑگڑانا۔ وہ کیسے نبی ہوں گے جنہ دے بارے ایک صاحب دل نے بڑی اچھے انداز دے نال بیان فرمایا کہ جس طائف واز سنایا سی، جس طائف واز سنایا سی، سونا کلمہ ورد کمایا سی، سارا زخمی جسم کرایا سی، پڑھو لا الہ الا اللہ، پڑھ لو ذرا پڑھ لو، پڑھو لا الہ الا اللہ۔ اونا پتھر سبنا مارے سی، اونا پتھر سبنا مارے سی، مڑ چلے خون فوارے سی، نا حق تو نبی جی ہارے سی، پڑھو لا الہ الا اللہ۔ پھر چار فرشتے آندے نے، اللہ دے پاک پیغمبر دا مقام کیے، آقا نو تکلیفاں آئیاں آسمان تو، پھر چار فرشتے آندے نے، رو رو کے عرضاں سناندے نے، اگوں حضرت کی فرماندے نے، پڑھو لا الہ الا اللہ۔ پڑھ لیا کرو ذرا نام، پڑھو لا الہ الا اللہ۔ آقا فرماندے نے مینو غضب خدا فرمایا نہیں۔ او لوگو اللہ دے پاک پیغمبر دی دعوت نو نہ منن والے، اللہ دے پاک پیغمبر کی فرماندے نے مینو غضب خدا فرمایا نہیں، او میں رحمت بن کے آیا نہیں، کیا رحمت فضل کمایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ کدے کرم خدا فرماوے گا، آقا ہوتے فرمایا نا کیا فرشتے ہو اے لوگ تے میری قدر نہیں پہچان دے بے، میں وینا پیا ایک ٹائم ایسا آن والا ہے کہ انہاں دیاں لڑیاں دے وچوں لوگ میرے منن والے ہون گے۔ کدے کرم خدا فرمائے گا، رحمت دا بدل چھائے گا، اے کلمہ رنگ دکھائے گا، پڑھو لا الہ الا اللہ۔ اونا پتھر دب کے مارے سی، اونا پتھر دب کے مارے سی، اینا رحمتاں پھل کھلارے سی، اے خلق عظیم دے کارے سی، پڑھو
لا الہ الا اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وٹے کھا رہے نے، پتھر کھا رہے نے، جسم زخمی کروا رہے نے، لیکن انہاں واسطے بد دعاواں نہیں جے بے کر دے۔ آ میرا تیرا طریقہ کار کیے اللہ دے پاک پیغمبر دی دعوت دین لگے ہم۔ اگر بازار دے اندر کسی تکلیف مل جائے، اگر کوئی پریشانی آ جائے، ہمیشہ واسطے دعوتاں چڑھ دینے ہم۔ اے اللہ دے نبی دا وتیرا نہیں جے حضرات، میرے نبی دے ہونے اگر سانو کوئی تکلیفاں دے وے تے تکلیفاں دے پریشان نہ ہویا کر، اگر کوئی پریشان کردا دکھ دیندا تے پریشان نہ ہویا کر۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر ہر قدم تے ساڈیاں رہنمائیاں فرما رہے نے۔ اللہ دے نبی او نبی نے جنہاں نو اگر اس کائنات دے اندر عوام پریشانی دے اندر مبتلا نظر آندی ہے، دن رات اللہ کول دعاواں پہ کر دینے، دن رات اللہ دے سامنے پہ گڑ گڑان دینے، اے اللہ میری امت پریشان، میری امت پریشان ہے، اے اللہ میری امت واسطے آسانیاں کر دے۔ اور رمضان المبارک دا مہینہ ویکھ لے، اللہ رب العالمین نے رمضان دا مہینہ عطا فرمایا ہے۔ رمضان المبارک دے مہینہ دیاں راتاں دیاں بڑیاں فضیلتاں نے۔ نماز تراویح دی جماعت نہیں سی ہوندی، تراویاں دیاں جماعتاں نہیں سن ہوندیاں، سارے علیحدہ علیحدہ نمازاں پڑھ دے، سارے علیحدہ علیحدہ تراویاں پڑھ دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 23ویں رات نو آئے نے، آقا نے جماعت دے نال نماز تراویح پڑھائی ہے۔ 24 رات نو آقا نہیں آئے، 25ویں رات نو اللہ دے پاک پیغمبر دوبارہ آئے، پھر آگے نماز تراویح پڑھائی ہے۔ 26ویں رات نو اللہ دے نبی پھر نہیں آئے، 27ویں رات نو آقا پھر دوبارہ آئے نے، آکے نماز تراویح پڑھائی ہے۔ صحابہ چوک در چوک نماز پڑھن واسطے آ رہے نے، آقا کولو قرآن سنن واسطے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی دن بدن بڑھنے شروع ہو گئے۔ آقا نے 28ویں رات نو جماعت نہیں کروائی، آقا نہیں نکلے، صحابہ انتظار ہی کرتے رہ گئے۔ صحابہ پوچھتے نے اللہ دے نبی جی آج تسا جماعت کیوں نہیں کروائی؟ جماعت دے نال دے اجر ہی بڑا ہے، جماعت دے نال دے ثواب زیادہ ہے، پھر کی بات ہوئی ہے؟ آقا فرماندے نے او لوگو میں تہاڈا جوگ ویکھیا ہے، تہاڈا میں شوق ویکھیا ہے، اے میرے صحابہ جوگ در جوگ تسی تراویح دے اندر شامل ہو رہے ہو، تے مینوں یہ پریشانی بن گئی ہے کہ کتے ایسا نہ ہو جائے کہ نماز تراویح تہاڈے تے فرض ہو جائے۔ اس واسطے میں تراویح نہیں پڑھائی۔ کیوں نہیں پڑھائی؟ کیونکہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کون نے جنہاں دے بارے اللہ کہندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ نماز تراویح کیوں نہ پڑھائی؟ کہ اس امت فرض نہ ہو جائے۔ ایمان نال دسو اگر نماز تراویح فرض ہو جاندی جڑی اگلیاں فرض نے وہی پڑھنے جڑی یہ ہاں سپیشل پڑھنی، نماز تراویح ساڑھے تے فرض نہ ہو جائے۔ آقا نے اس واسطے جماعت نہ پڑھائی نہیں، وہ نبی تے اللہ نے سانو وہ دتا جے جڑا دن رات یہی سوچ رہے نے کہ میری امت تے پریشانی نہ بن جائے، اے عمل کر دیا میری امت پریشان نہ ہو جائے، مشکل ہی نہ پہ جائے۔ میرے نبی نو اللہ نے اتنا مقام دیتا، اتنا شان عطا کیتا۔ آقا مراج تے گئے، آدھرا ایک چھوٹی جی بات تھوڑے گوش گزار کرتا جاواں۔ آقا مراج تے گئے نے، مراج دی رات اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سدرۃ المنتہا تے پہنچے۔ آقا نو سدرۃ المنتہا تو 3 تحفے ملے۔ کنے تحفے؟ 3 تحفے ملے۔ تو تحفے کیڑے نے؟ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک ویغفر۔ اللہ دے نبی معراج تے گئے نا، اللہ نے مہمان نوازی فرمائی،
اللہ نے اپنے مہمان دی مہمان نوازی فرمائی تے مہمان نوازی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے تحفے عطا فرمائے تے تحفے کی نے پہلا تحفہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ رب العالمین نے تحفہ عطا فرمایا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدِ افْتَرَىٰ اِثْمًا عَظِيمًا۔ پہلا تحفہ کی ہے کہ سونیا جن نے شرک نہ کیتا ان میں جنت عطا کروں گا، جنہا شرک تو بچ گیا ان میں ضرور بخشاں گا۔ ایسا نو اس بات دا خیال نہیں آ رہا کہ اے بات شرک نہ چلی جائے، اے جڑا میں کام کر رہا اے اللہ دی نافرمانی وال نہ آ جائے، کتے ایسا نہ بنے کہ شرک وہ چیز ہے جدی معافی کو نہیں۔ اللہ نے تحفہ دیتا سونے جس بندے نے شرک نہ کیتا، چھوٹے بڑے گناہ جس طرح دے بھی ہوئے میں غفور الرحیم معاف کرن دے قادر ہاں، معاف کر دیاں گا، لیکن شرک معاف نہیں کرنا۔ تے دوسرا تحفہ آمن الرسول بما انزل من ربه والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ اللہ فرماتے ہیں لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا۔ اللہ دا قرآن بولیا، اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو تحفے عطا فرمائے۔ دوسرا تحفہ سورہ بقرہ دیاں آخری دو آیتاں فرمائیاں جدے بارے اللہ رب العالمین فرماندے نے دعا کریا کرو ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا۔ اللہ کو دعا کریا کرو، اللہ رب العالمین فرماندے نے ہر ٹائم اللہ کو دعا کریا کرو، تو دعا کی ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا۔ دعا کیسی ہے کہ اللہ اگر میرے کو پول چوک چ غلطی ہو جائے تے میری گرفت نہ کرنا، منو معاف کر دینا۔ علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اللہ فرماندے نے اللہ کو دعا کریا کر، تے دعا دے کے دسیا اس طرح دعا کریا کر کہ ڈیگو اللہ رب العالمین سانو پسند کر دینے۔ اللہ انسان نو کنا پسند کر دے، اللہ مسلمان نو کنا پسند کر دے۔ اللہ فرماندے نے سونے جا کے دعا کریا کریا جی، جیڑا دعا کرے گا میں نے معاف فرما دیں۔ اللہ رب العالمین نے ایک تیسرا تحفہ تھا فرمایا۔ تیسرا تحفہ کی سی 50 نمازاں ملیاں۔ کنیاں نمازاں ساڑھ دے 50 نمازاں۔ تحفہ لے کے واپس آئے، تحفہ لے کے واپس مڑے، آقا اسلام چھٹے آسمان تے آئے، جناب موسیٰ علیہ السلام دے نال ملاقاتاں ہوئیاں۔ موسیٰ علیہ السلام فرمان لگے ان امتک لا تطیق، سونیا تیری امت تو مشکل کام میں، تیری امت پریشانی دے اندر مبتلا ہو جائے گی۔ ایمان نال بات دسو آقا واسطے 50 نمازاں مشکل
ساڈے نبی واسطے 50 نمازاں پڑھنیاں کوئی مشکل سن؟ ساڈے نبی نو تے اللہ 100 نماز بھی دے دیں دے، نعوذ باللہ استغفر اللہ۔ اللہ رب العالمین نے ایسا نبی بنایا کہ جو کچھ ہوندا اللہ دے نبی تے پورا کری جا رہے ہیں۔ لیکن موسیٰ علیہ السلام کی فرماندے اِنَّ أُمَّتَكَ سونیا تیری امت، سونیا تیری امت پریشانی دے اندر مبتلا ہو جائے گی۔ اِنَّ أُمَّتَكَ لَا تُطِيقُ سونیا تیری امت پریشانی دے اندر مبتلا ہوئے گی، تیری امت جنی طاقت نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے اس امت دی بات سنی کہ امت پریشان ہوئے گی، واپس اللہ دے در تے دوبارہ گئے، اللہ رب العالمین دے کول پہنچے نا، جا کے عرضاں گزاریاں، اللہ رب العالمین نے 5 کم کر دیتیاں۔ موسیٰ علیہ السلام پھر فرمان لگے اِنَّ أُمَّتَكَ لَا تُطِيقُ سونیا آجے بھی زیادہ نے۔ آقا پھر چلے گئے، پھر آئے چل دیاں 9 چکر لگ گئے۔ آقا علیہ السلام نے 9 چکر کدے واسطے لائے؟ اپنے واسطے یا ساڑھے واسطے؟ آقا نے 9 چکر لگا کے 45 معاف ہوئیاں۔ جو 45 معاف ہوئیاں نا، پھر ایک نال تحفہ اللہ نے اور عطا فرمایا۔ چوتھا تحفہ کی من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا سونیا پریشان نہ ہویا جی۔ ومن جاء بالسیئۃ فلا یجزی الا مثلھا وہم لا یظلمون۔ ایک چوتھا تحفہ ملا۔ چوتھا کی سونا جڑا 5 پڑے گا سواب 50 دے دیاں گا۔ جڑا 5 پڑے گا نا سواب 50 دا دیاں گا۔ جڑا 1 نیکی کرے گا سواب 10 دا عطا کراں گا۔ جڑا 1 نیکی کرے اللہ 10 نیکیاں دا اجر عطا کر دینے۔ تے نالے بھی بات لکھی کہ سونا جڑا گناہ کرے گا او دا او 1 ہی رہے گا۔ جڑا گناہ کرے گا 1 ہی رہے گا۔ پھر بھی گل ایک سوچنا لیے تھے کہ اگر اسی 1 نیکی کریے اللہ 10 عطا کرنا، تے گناہ 1 کریے تے گناہ 1 ہی رہے، پھر بھی کل قیامت نو ساڈا ایس پاسے والا جڑا او دے رجسٹر ود جان۔ کدیاں سوچیا؟ سوچنے والی بات ہے آقا واسطے 50 نمازاں کوئی مشکل نہیں۔ آقا نے جو امت دی بات آئی اللہ دے کول بار بار چکر لگائے، ساڑھیاں نمازاں 5 کروائیاں، جو 5 رہ گئیاں نا اللہ فرماندے نے سونا جڑا 5 پڑھے گا سواب 50 دی دیاں گا۔ تے پھر بھی یہی 5 پڑھ دے، پھر بھی 5 پڑھن تو ہی پریشان ہاں۔ ساڈا نبی ہوئے جڑا جنہ چر دنیا تے رہا نا، واقعات بہت زیادہ، لیکن باقی آئندہ کسی مجلس اندر انشاءاللہ واقعات بہت زیادہ آقا علیہ السلام نے قدم قدم دے امت واسطے آسانیاں دیاں دعاواں کیتیاں۔ تے اسی کدیاں خیال کیتا کہ جے نیکیاں 1 کریے تے 10 ثواب، 1 نیکی دے بدلے اللہ 10 دین، 70 گناہ دین، 700 گناہ دین۔ تے گناہ کریے تو 1 ہی رہے، پھر بھی گناہاں والے رجسٹر بڑھ جان، تے پھر ساڈی کم بختی بات ہے نا، ساڈے مقدرہ دی بات ہے نا۔ ایک چھوٹی جی بات سنا کے بات نو ختم کراں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا دے تیرے واسطے میرے واسطے دعاواں کر دے گئے۔ کل قیامت دا دن آئے گا، اللہ دے نبی اللہ دے پیش ہون گے، ساری دنیا اللہ دے سامنے ہوئے گی، سارے نبی اللہ دے سامنے ہون گے، لوگ پریشان نے، ساری دنیا پریشان ہوئے گی۔ سورج 1 میل دے فاصلے تے آئے گا، آج کروڑا میل دور ہے، سورج دیاں تپشاں برداشت نہیں ہو رہی ہیں۔ آج سردی دے دن نے، آج 2 پو دی ہو گئی، آج دسمبر دی 16 تاریخ ہے، کدی چیک کر کے ویکھ گیا سردی دا مہینہ، آج تپے بہن والا موسم ہے، تھوڑی دیر آج بھی تپے بہو دے تو برداشت نہیں ہوندی۔ سردی دے موسم دے اندر تو برداشت نہ ہوئے، تو جو سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا، زمین تانبے دی طرح سرخ ہو جائے گی، زمین تانبے دی طرح تاپ رہی ہوئے گی، ساری دنیا پریشان ہے، بہن واسطے جگہ کوئی نہیں، سائے دی جگہ کوئی نہیں۔ اللہ رب العالمین پورے جلال دے اندر ہونگے، اللہ پورے غضب دے اندر ہونگے۔ جدو ساری دنیا پریشان ہے، پریشان ہو کے سارے خیال کر دینے ہون کی کیتا جائے، اللہ رب العالمین دے نال بات کون کرے، آئی سفارش کون کرے۔ ساری دنیا کٹھی ہو گیا آدم علیہ السلام دے کول آئی، اے اللہ دے نبی جی توانو اللہ نے آدم بنایا،
تانوں اللہ نے پوری دنیا دا باپ بنایا. آدم علیہ السلام دیاں صفتاں بیان کرن گے. آدم علیہ السلام پوچھتے نے بات کی ہے, او میرے پترو دسو گل کی ہے. فرم کہن گے اللہ کولوں سفارش فرما دیو کہ اللہ حساب کتاب ہی شروع کر لین. کیسی گل ہے, سارے دا خیال آئے گا اگر حساب شروع ہوئے گا پھر ہی مکے گا نا. حساب شروع ہونا پھر ہی مکنا نا. تے شروع دے ہوئے آدم علیہ السلام جواب دیں گے, نوح علیہ السلام کول جان گے, نوح علیہ السلام جواب دیں گے. قصہ مختصر کہ سارے انبیاء دے کولوں ہو کے ہون گے, کوئی نبی اللہ دے سامنے پیش ہون واسطے تیار نہیں. آج موقع ایسا ہے سارے نبی رب نفسی رب نفسی رب نفسی پکار رہا ہوئے گا. رب نفسی نفسی دیاں پکاراں آ رہی ہیں, ساری امت رب نفسی نفسی پکار رہی ہے. سارے نبی رب نفسی نفسی پکار رہے ہیں. ایک ایسی شخصیت جدا نامی محمد صلی اللہ علیہ وسلم, اللہ دے پاک پیغمبر ایسی ہستی نے کہ جدو لوگ چلتے ہیں چلاندے ہم آقا دے کول آن گے. آقا علیہ السلام اللہ رب العالمین دے سامنے جا گے, اللہ دے عرش دے سائے دے تلے اللہ رب العالمین دے سامنے سر سجدے دے اندر رکھ دیں گے. آقا سجدے پہ جان گے. تے کیوں پہن گے؟ صرف اس واسطے نہیں کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو کوئی مسئلہ ہے, اللہ دے پاک پیغمبر نو پریشانی ہے, اپنی پریشانی ہے اس نبی نو. آقا علیہ السلام نو اپنی کوئی پریشانی نہیں, کیونکہ اللہ دے پاک پیغمبر دے معصوم عن الخطا نے, اللہ دے نبی کل کائنات دے امام نے. تو اتھے جا ساری دنیا پریشان ہے, جدو دنیا پریشان ہے, امت پریشان ہے, آقا علیہ السلام اللہ دے عرش دے سائے تھلے سجدے چ پہ جان گے. تو کہنے والے بڑے انداز نال آکھیا رب نے کرم دی چھان کرنی ہے, جس دم یار نے ہاں کرنی ہے. رب نے کرم دی چھان کرنی ہے, جس دم یار نے ہاں کرنی ہے. اللہ کی فرماندے نے سر سجدے چوں چک میرے سونے آن, سر سجدے چوں چک میرے سونے آن, اساں کیڑی تینوں کوئی نہ کرنی ہے, جس دم یار نے ہاں کرنی ہے. اللہ دے پاک پیغمبر کی فرماندے نے اللہ دے نبی قیامت والا دن ہے تیرے واسطے میرے واسطے پریشان نے. اللہ دے نبی قیامت والا دن ہے, ساری دنیا پریشان ہے, ساری دنیا رب نفسی نفسی پکار رہی. ساڈے نبیوں نے جڑے اوتھے بھی پکار دینے پے تے رب امتی, اے اللہ میری امت پریشان ہے. آقا ہوتے فرماندے نے پہلا امت بخش دے ساری میری, امت بخش دے ساری میری, اگلی گل میں تاں کرنی ہے, جس دم یار نے ہاں کرنی ہے. رب نے کرم دی چھان کرنی ہے. اللہ رب العالمین کی فرماندے نے سونیا پریشان نہیں ہونا, جیڑا تیری من در آئے. آج دنیا تے نمازاں پڑھیاں نے اللہ دے پاک پیغمبر دی بات من گئے, آج دنیا تے روزے رکھے نے اللہ دے نبی دی بات من گئے, آج زکاتاں ادا کیتیاں نے اللہ دے نبی دی بات من گئے, آج حج کیتے نے اللہ دے پاک پیغمبر دی بات من گئے. اس ٹائم ہی اللہ فرماندے نے جیڑا تیری من در آئے, آج جنت میں او دے نا کرنی ہے, جس دم یار نے ہاں کرنی ہے. رب نے کرم دی چھان کرنی ہے. وآخر دعوانا ان الحمدللہ.